اج پھگن دی 4 تاریخ، 15 فروری تے 2022۔ تسی ویکھ رہے ہو دیس پردیس ٹی وی جرمنی 21۔ میں عابد تمیمی پاکستان دی چھتر چھاویں بیاد نصیر بلوچ اک مشاعرے دا ایوان عابد تمیمی چنیوٹ دے وچ پربند کیتا گیا، جیہدے وچ پنجاب دے اچ پدر لکھاریاں نے اپنا کلام سنایا تے نال استاد نصیر بلوچ ہوراں واسطے دعا کیتی گئی۔ پنجابی ادب دے نال لگن رکھن والے ڈھیر سارے لوکاں نے رلت کیتی۔ مشاعرے نوں چار چند لا دتے، جیہدے لئی بزم عابد تمیمی پاکستان تے بزم عابد تمیمی یورپ تہاڈا ساریاں دا شکریہ اور دھنیواد ادا کردی ہے۔ مشاعرے دی ہور جانکاری واسطے بزم عابد تمیمی دے اچ پدر لکھاری جناب فلک شیر نوید صاحب ساڈے نال موجود نیں اور اوہناں کول چلدے آں پوری جانکاری واسطے۔ السلام علیکم سجنو پیاریو، جیسا کہ تہانوں علم ہے کہ بزم عابد تمیمی پاکستان نے اپنا دیس پردیس ٹی وی جرمن دی سانجھ دے نال ایوان عابد تمیمی دے وچ اک پروگرام کروایا، جس the title ہے سی نصیر خان بلوچ دی یاد دے وچ مشاعرہ تے جناب نسیم اقبال بھٹی صاحب دی یاد دے وچ کہانی دربار۔ اس پروگرام دی صدارت جناب ایوب کموکا صاحب نے کیتی تے مہمان خصوصی پرنسپل ڈاکٹر فیصل جپا صاحب ہن، اوہ وی ویلے سر تشریف لے کے آئے تے محترم استاد سخن نصیر خان بلوچ صاحب دے صاحبزادے جناب علی رضا بلوچ صاحب نے وی اس مشاعرے دے وچ بطور مہمان خصوصی شرکت کیتی۔ تے مہمان اعزاز دے وچ سید مبارک شاہ پروڈیوسر سن ریڈیو پاکستان سرگودھا توں، تے باقی اللہ تہاڈا بھلا کرے، دوسرے این ایچ ارمان صاحب جی، اوہناں وی تشریف لے کے آئے۔ تے نور حسن ارمان صاحب، اوہ کہانی کار وی نیں تے ویسے مہمان اعزاز دے طور تے وی اوہناں مشاعرے دے وچ شرکت کیتی۔ تے بڑے دوستاں بڑی دوروں دوروں بھرویں رلت کیتی تے ساڈا مان ودھایا، جنہاں دے وچ خاص کر اپنا صنوبر حیات صاحب تشریف لے کے آئے، نصیر خان دے شاگرداں، تے جناب جگ مشہور براڈ کاسٹر مومن ہاشمی صاحب تشریف لے کے آئے، اوہناں ساڈا مان ودھایا۔ تے اوہناں دے نال نال ہور چنیوٹ توں مقامی دوستاں وی بھرپور شرکت کیتی۔ تے مظہر محسن صاحب نے، تخت ہزارے توں احسان شمس صاحب تے محمد یوسف نیر صاحب، تے تخت ہزارہ تے ماشاءاللہ فیر تہاڈا کاشف جی دا اپنا پنڈ ہویا۔ اللہ سلامت رکھے۔ سارے دوست جیہڑے نیں بڑیاں محبتاں دے نال تشریف لے کے آئے تے میں اوہناں ساریاں دا بہت بہت شکر گزار ہاں تے ساڈے سدے تے اوہناں آ کے ساڈا مان رکھیا۔ اردو پنجابی ادب دے وچ استاد نصیر بلوچ ہوراں دا ناں اک اچیچی مانتا رکھدا ہے۔ گو استاد نصیر بلوچ ہوری اج ساڈے وچ موجود نہیں ہے، پر اوہناں دا کلام اور اوہناں دی یاد ہمیشہ ساڈے دلاں وچ زندہ رہے گی۔ لہندے پنجاب دے سانجھی بیٹھک دے پردھان بابا ذوالفقار ہاشمی ہوراں نے لہندے چڑھدے پنجاب نوں اک جا اکٹھا کرن لئی 27 فروری نوں بابا گرودیو بابا نانک ہوراں دے دربار کرتارپور وچ اکٹھ کرن دا اعلان کر دتا ہے، جیہدے وچ لہندے تے چڑھدے پنجابیاں دے پنجابی اپنی محبت دے نال نال اپنے وچار سانجھے کرن گے۔ سارے پنجابی ویراں نوں رلت دا سدا دتا جاندا ہے۔ 21 فروری نوں پنجاب وچ ماں بولی دیہاڑ منایا جاندا ہے۔ پنجاب وچ ماں بولی دیہاڑ مناؤن دی کی تیاریاں ہو رہیاں نیں، پوری جانکاری لئی دل دریا تنظیم گجرات دے آگو احمد علی گجراتی تے پنجابی ادبی پرچار اسلام آباد توں محمود ہرل ہوراں نال رابطہ کرن دی کوشش کیتی جا رہی ہے اور جس طرح ہی رابطہ ہویا، اسی تہاڈے تک پوری جانکاری دیواں گے کہ لہندے پنجاب وچ پنجابی دیہاڑ، پنجابی ماں بولی دا دیہاڑ کیویں منایا جاندا ہے۔ جرمن دے شہر فرینکفرٹ وچ چلدے ریڈیو سٹیشن پرواز ریڈیو وچ کل توں پروگرام سانجھا پنجاب سرناویں شروع کیتا جا رہیا ہے، جیہدے وچ سچا سنگھ باجوہ اپنے سارے پنجابیاں نوں رلت کرنے دی ارزوئی کردے نیں۔ پرواز ریڈیو نوں تہاڈے تائیں اپڑان واسطے پلے سٹور تے موجود ایپ وی موجود ہے، تے جیہنوں تسی ڈاؤن لوڈ کر کے ریڈیو سنن دے نال نال اپنے وچار وی ساڈے نال سانجھے کر سکدے ہو۔ ریڈیو دے وچ رلت کرن واسطے تسی دیس پردیس ٹی وی 21 تے وی رابطہ کر سکدے ہو اور اپنے وچار ساڈے نال سانجھے کر سکدے ہو۔ محمد دے بھرا دی اج ولادت با سعادت اے، کعبے وچ صدا راہسی علی دی بس قیادت اے۔ زمین و عرش تے خوشیاں دا وکھرا اج نزول ہویا، جشن مومن مناندے پئے، منافق لئی حماقت اے۔ 13 رجب دے حوالے نال جناب امیر المومنین مولا علی علیہ السلام دی آمد تے محمد جاوید کاشف ہوراں نے نذرانہ عقیدت پیش کیتا۔ اج پوری دنیا وچ مولا علی علیہ السلام شیر خدا دی ولادت دا دیہاڑ بڑی نگھی عقیدت نال تے جوش و جذبے نال منایا جا۔ قصیدے، قوالیاں راہیں مولا علی علیہ السلام نال جڑی نگھی محبت دا اپنی اپنی عقیدت راہیں اظہار کیتا۔ جیویں کہ نجم الحسنین حیدر ہوراں نے لکھیا اے، اج الف نوں لگیاں منجراں، اج اکھیاں چکے پب، اج نقطہ کھلیا میم دا، اج بے چوں بولیا رب۔ نال ہی ساڈے استاد محترم جناب ارشاد سندھو جی لکھدے نیں کہ پتا پتا، بوٹا بوٹا، کلی کلی، علی علی۔ پتا پتا، بوٹا بوٹا، کلی کلی، علی علی۔ علی علی، علی علی، علی علی، علی علی۔ کڈھ کے سارے شک خدا نے، کر چھڈیا اے پک خدا نے۔ ہوندی پئی اے، ہوندی رہے گی، گلی گلی، علی علی۔ سجنو، ایہدے نال ہی دعا کردے ہاں کہ اج دے دیہاڑ دی نسبت رب سانوں ساریاں نوں خوشیاں نصیب کرے تے اپنے سارے بھراواں نوں دیس پردیس جرمنی 21 ولوں ڈھیر ڈھیر مبارکاں تے ودھائیاں۔ اپنا تے اپنے ساریاں دا دھیان رکھنا۔ رب راکھا۔